السلام علیکم، میں آں تہاڈا اپنا ویر مانا بمب۔ مینوں ویکھو، میری صحت ول ویکھو تے میری خوش خوراکی ویکھو تے فیر اپنے آپ نوں ویکھو تے سوچو، ڈھڈ ودھاؤ تے جان بناؤ۔ او مینوں بمب ایویں نہیں کہندے۔ جے ڈائٹ تے نہ ہوندا تے پاڑ جاندا۔ تے ایس دھماکے نال تھرڈ ورلڈ وار سٹارٹ پھڑ لیندی۔ میں چونکہ امن پسند محب الوطن شہری آں، ایس لئی وائلیشن توں بچن لئی خوش خوراکی گھٹ کیتی اے تے شروع کیتی اے ڈائٹنگ۔ تے جس حساب نال میری ڈائٹنگ جاری اے نا، او مینوں پکا یقین اے، او اگلے 20-30 ورھیاں تک میں فل موشن سمارٹ ہو کے رہواں گا۔ تے باقی سب خیر اے۔ پر اصل گل ایہہ اے کہ ہووے بندہ لاہوریا تے خوش خوراک نہ ہووے۔ اوئے، ایہہ کیویں ہو سکدا اے؟ ایہہ منن والی گل ای نہیں۔ ایویں تے نہیں کہندے لاہور لاہور اے۔ او جنہے لاہور نہیں ویکھیا، او جمیا ای نہیں۔ جے ویکھ چکے ہو تے مڑ کے ویکھن یا جمن وچ کوئی حرج وی نہیں۔ اوئے لاہوریے لاہوریے نیں، بھاویں چڑی نوں چیڑی آکھن تے بھاویں لاہور نوں لوڑ آکھن۔ تے لاہور صرف اپنے باغاں، کھاڑیاں، پہلواناں، کوڈی دے کھڈاریاں تے اپنے قدیم دروازیاں پاروں ای مشہور نہیں، بلکہ اپنی خوش اخلاقی، خوش لباسی، خوش خوراکی پاروں وی نمبر 1 اے۔ ہتھ جوڑ کے منیا کہ کچھ نمبر 2 وی نیں۔ لذیذ کھانیاں نوں بنان تے کھان وچ پاپولر لاہوریاں نے بے شمار ایسیاں ڈشاں تیار کیتیاں نیں، او جو کدی ویکھیاں نہ سنیاں۔ ایہہ کہنا پوری سچائی نہیں کہ لاہوریاں نوں صرف کھابے چھوڑنا آندا اے، بلکہ پوری سچائی ایہہ اے کہ ایہناں نوں پکان تے رنھن دا ول وی آندا اے۔ کھان نوں تے ہر شے ای کھا جاندے نیں، بھاویں بیگم دیاں جتیاں ای کیوں نہ ہون۔ حالانکہ جتیاں کھانا وی بھاجی اک آرٹ اے۔ تے ایس آرٹ نوں لاہوریاں توں ودھ کون جاندا اے؟ لاہوریاں نوں نیویں نہ لیا جے۔ ایہہ ککڑ لڑان توں لے کے سیاست لڑان تک دا ہر کم جاندے نیں۔ او کیونکہ ایہناں نوں جان بنان دا بڑا ای شوق اے تے شوق دا کوئی مل نہیں ہوندا۔ تے فیر کیوں نہ لائیے لاہور دا پھیرا تے ویکھیے ڈھابے تے کھابے، ذائقے تے رنگ تے ویکھیے مست ملنگ۔ لاہوریے ویسے ٹائم دے انگریز نیں۔ سویرے فٹ پاتھاں، ریڑھیاں تے ہور ٹائپ دے کھابے، او جیویں ساگ پراٹھا، کھنڈ کلچا، پراٹھا آملیٹ تے ہور ڈشاں۔ تے دوپہرے ہور مزے، او بریانی، اوجری، کلیجی، شامی برگر، شوارمے تے شامی راتی ہور مزے، او پکوڑے، سموسے، اوئے رول، چاہ پراٹھا، کڑاہی، سیخ کباب، چائنیز رائس، اوئے ہوئے ہوئے ہوئے، او ٹکی آنڈا، چکن پیس تے گردن تے فرائی ٹکے تے روسٹ چڑے۔ تے بھاویں چڑیاں دی تھاں تسی لالیاں کھاؤ، پر سمجھو ایہہ چڑے ای نیں۔ اوئے لاہوریے خوش لباس نیں، لاہوریے خوش اخلاق نیں، لاہوریے خوش خوراک نیں، تے لاہوریے ہر لاہوریے نیں۔ ہر کم دے ماہر نیں، پورے ای سائنسدان نیں، ہر فن دے ماسٹر نیں۔ تے بھاویں ساری عمر آپ کسے ماسٹر کول نہ گئے ہون۔ اوئے دھکی توں برادے نوں مرچاں بنان دا ہنر جاندے نیں، گریس توں تیل تے کیمیکل توں دُدھ بنانا وی جاندے نیں۔ بھاویں لیان والا کھڑک جائے تے پین والا پھڑک جائے۔ حفظانِ صحت دے اصولاں نوں مدنظر رکھدیاں، اوئے اکو ای بالٹی چ سویرے تا شام تائیں گندیاں پلیٹاں دھو دھو کے گندے کپڑے نال صاف کرن تے چمکان دے ماہر وی نیں۔ بھاویں اگلا گھر پہنچن توں پہلاں ای ست اسمانیں جا اپڑے۔ او سیانے ایویں نہیں کہندے، او لاہوریاں دے معدے بڑے مضبوط نیں، لکڑ پتھر وی ہضم۔ او جیہڑا گارا گٹراں چوں نکل کے اوتھے ای پیا پیا سک جاندا اے نا، جدوں او ہوا چ اڈ کے سٹریٹ فوڈ تے پیندا اے تے او دو آتشاں بن جاندا اے۔ تے لہوریاں دی فراخ دلی ویکھو۔ اوئے اوہ کھابے تے پئی اوس ڈسٹ the کوئی ایکسٹرا چارج وی نئیں کردے۔ او واہ نئیں ریساں شہر لاہور دیاں۔ لاہور لاہور اے۔